رب زدني علما وعملا رب زدني علما وعملا رب زدنا علما وعملا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه پڑھیے اللہم صل علی سیدنا و مولانا محمد اللہم صل علی سیدنا و مولانا
साडी उस सोने नाल लग गई है जेड़ा तोड़ निभावन वाला है अल्लाहुम्मा सल्ली अला सय्यदिना व मौलाना मुहम्मद अल्लाहुम्मा सल्ली अला सय्यदिना व मौलाना मुहम्मद व अला आलिहि व सहबिहि व बारिक व सल्लम अलैहि। अल्लाह ताला जल्ल मजदुहुल करीम जल्ल जलालुहु व अम्मा नवालुहु व आज़म शानुहु व ला इलाहा गैरुहु दी हम्द व सलात बाद दरूद व सलाम प्यारे आका इमामुल अंबिया हुजूर ताजदार मदीना राहत कल्ब व सीना अहमद मुजतबा हबीब किबरिया मुजम्मल की कमरे वाले मुदस्सर की चादर वाले ताहा की जमी वाले अलम नशरा के सीने वाले माजा के काजल वाले आमीन के कुंडलों वाले यासीन के शहरे वाले फातिमा ज़हरा के अब्बा हसनैन करीमैन के नाना सहाबा के यार गरीबों के गम गुसार महबूब रब्बे परवरदिगार मौला कुल खत्म रसूल दानाए कुल हादी कुल मौला कायनात जाने कायनात बल्कि जाने जहान कायनात फख्र दो आलम नूर मुजस्सम शफी मुअज़्ज़म नबी मोहतरम अहमद मुजतबा हबीब किबरिया हजरत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात बबरकात हदीया दरूद व सलाम पेश करने तो बाद आप दी आलो साहब दे दरूद व सलाम दा नजराना अकीदत पेश करने तो बाद वाजिब ताज़ीम सामीन व हाज़रीन काबिल कदर भाइयों बुजुर्गों दोस्तों नौजवान साथियों बहम्दिल्लाहि ताला अल्लाह ताला दा फजल ते करम है जिस मालिकुल मौला ने साढ़े उत्ते बेशुमार रहमतां ते बरकतां दा नज़ूल फरमाया अपना जिस्म पाक रखन और करने वास्ते नमाज जैसी अजीम इबादत अता फरमाई अपना माल पाक रखने वास्ते ज़कात जैसी अजीम नेमत अता फरमाई पहली उम्मत ने भी ज़कात
فرشی، لیکن انہوں نے زکات دا اور انہوں نے صدقے دا خیرات دا قبولیت دا طریقہ وکھرا سی۔ پہلی امتاں دا طریقہ یہ سی کہ وہ اپنا مال، اپنی قربانی، اپنا صدقہ کھلے میدان چ یا پہاڑی تے رکھتے سن، جہاں صدقہ، جہاں قربانی، جہاں زکات قبول ہوندی، آسمان کی طرفوں اگ آندی اور انہوں نے صدقے نو، خیرات نو، زکات نو لے جاندی یا ساڑ دیندی یا لے جاندی۔ جہاں مال، جہاں صدقہ، جہاں زکات آسمانوں اگ آ کے وہ لے جاندی، او دا صدقہ، او دی قربانی، او دی زکات قبول ہو جاندی سی۔ اور جہاں صدقہ، زکات، قربانی وغیرہ دا مال آسمانہ تو آ کے نہیں سی انہوں چلاندی یا نہیں سی لے جاندی، او دا مال جڑا پیا رہندا سی، گل سڑ جاندا سی۔ تے جہاں مال قبول ہو جاندا، اگ لے جاندی، وہ دوسرے تے فخر کرتا سی، دوسرے تے فخر کرتا سی کہ میرا پہلا مال قبول ہو گیا، اللہ کی بارگاہ چ میرا مال چنگا سی، میرا صدقہ، میری زکات، میری قربانی۔ اور جہدے مال نو اگ آ کے نہ کھاندی، نہ لے جاندی، دوسرے لوگوں کو نشانہ بنا سن، تان و تشریح کا ہٹ کرتے سن، تیرا مال شاید حرام ہے، تیرا مال شاید غلط ہے، تیری کمائی صحیح نہیں، اللہ نے تیرا مال قبول نہیں، رب نے تیرا مال قبول نہیں کیتا۔ وہ بیچارہ بڑا شرمندہ ہوندا، پریشان ہوندا، لیکن جدوں تواڈے تے میرے آقا امام الانبیاء دی امت اور سرکار دی واری آئی، اللہ تعالیٰ نے امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے واسطے طریقہ ختم کر دیتا، فرمایا میرے محبوب دا کوئی غلام پریشان نہ ہوئے، کسی دی قربانی قبول نہ ہوئے، زکات قبول نہ ہوئے، صدقہ خیرات مال قبول نہ ہوئے، وہ پریشان نہ ہوئے، لوگی میرے نہ مارن، لوگی تانے نہ مارن۔ فرمایا محبوب اسی یہ طریقہ ختم کر دیں گے، تسی آپ نہ کوڑ صدقہ زکات خیرات لے کے اپنے ہاتھاں چ لے کے دے کے غریباں یتیماں مسکیناں نوں تقسیم فرماؤ۔ کیدا قبول ہے کیدا نہیں قبول اللہ جانے تے اللہ دا کام جانے۔ محبوب تسی نہ کوڑ لو، اپنے ہاتھاں چ لو، آپ لو، لے کے دے کے تقسیم کرو۔ کتنی رہنمائی فرمائی اللہ تعالیٰ نے۔ جے ساڈا بھی یہ سسٹم ہوندا کہ جی مال جی دا صدقہ جی خیرات قبول ہونی، آگ لے جاندی، جی نہ لے کے جاندی، سانو جین دینا سی کسے جی، لوکاں مینے مار مار کے تیرا مال نہیں صحیح، تیرا فلاں ہو، تیرا عمل نہیں قبول، تیری کمائی ہے نہیں، تو ہے ہی ہے دا۔ اللہ رب العالمین نے امت مصطفیٰ دے مالا تے بھی پردہ پا دیتا، اور اللہ نے راہ میں دیتے مال ود دے گھٹدا نہیں۔ پروردگار عالم نے سورہ سبا کے اندر آیت نمبر 39 کے اندر ارشاد فرمایا، رب ذوالجلال والاکرام نے ارشاد فرمایا، وما انفقتم من شیء
کر دیو کسی شے دے وچوں اپنی شے دے وچوں فَهُوَ يُخْلِفُهُ بس وہ تانوں زیادہ ہو کے ملتا ہے وعدہ ہو کے ملتا ہے اضافے چ ملتا ہے وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ اور وہ سب تو بہترین رزق دینے والے رب العالمین نے تسلی دی نبی پاک نے غلاماں کہ تساں جو اللہ دی راہ وچ خرچ کرنا ہے مسجد وچ دینا ہے مدرسے وچ دینا ہے طالب علماں نوں کوئی اخراجات انہاں نوں لے کے دینے نے کسی غریب یتیم مسکین بیوہ یتیماں نوں دینا ہے تے فرمایا جڑا تساں دینا ہے تواڈے مال نوں اللہ ودا دیندا ہے وہ تانوں زیادہ ہو کے ملنا ہے اور اللہ رب العالمین بہترین رزق دینے والا ہے حضرات علی وقار زکات دے نال مال پاک ہوندا ہے زکات دے نال مال وچ اضافہ ہوندا ہے زکات دے نال بندے دی عزت وچ اضافہ ہوندا ہے زکات ادا کرن دے نال رب تے رب دا رسول راضی ہوندا ہے زکات ادا کرن دے نال غریباں مسکیناں یتیماں بے سہارے تے بے چاریاں دی مدد ہوندی ہے زکات ادا کرن دے نال انسان دا مال بھی پاک ہو جاتا ہے تے انسان اللہ دی بارگاہ دے وچ پہنچ جاتا ہے اور لوگ سمجھتے ہیں کہ شاید زکات ادا کرن دے نال جڑا مال گھٹدا نہیں یہ بے شمار مثالاں نے جس خوہ دے وچوں پانی نکلدا رہے وہ پانی صاف رہندا ہے پین دے لائق رہندا ہے پاک رہندا ہے جس خوہ چوں پانی نہ کڈیا جائے کھڑا رہے وہ پانی بدبودار ہو جاتا ہے خراب ہو جاتا ہے پین دے لائق نہیں رہتا جس درخت دے نالوں شاخاں کٹیاں جان وہ درخت ودھدا ہے پھلدا ہے پھل دیندا ہے جڑے درخت نوں نہ چھانگیا جائے وہ ودھدا پھلدا نہیں حضرت علی وقار قرآن عظیم فرقان حمید کے اندر اللہ نے ارشاد فرمایا کہ جڑے اللہ دے راہ وچ دیندے نے انہاں دی مثال انجے کہ جویں زمیندار ایک دانہ بیجدا ہے ایک دانے تو 700 بالا نکلدیاں نے اور اس ایک بال دے وچوں 700 دانہ اللہ بنا دیندا ہے اس طرح زکات دین والے دے مال نوں اللہ بڑھاوندا ہے اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم کا فرمان سماعت فرماؤ کملی والے آقا امام الانبیاء اور تاجدار مدینہ راحت قلب و سینہ نے الترغیب دے اندر حدیث موجود ہے ارشاد فرمایا عن ابی درداء رضی اللہ عنہ عن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال زکات قنطرۃ الاسلام حضرت ابی درداء رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی نے اگلی صفحہ چاہ رہے ہو مہربانی صحابہ دی سنت ہے آج اگلی صفحہ دی فضیلت بڑی حضور بعد فرماتے سن صحابہ کملی والے دے نیڑے ہو کے بیٹھتے سن جدو کرو آگے پھر قریب ہو کے بیٹھو صحابہ دی سنت عمل کرو اگلی سمجھ ہو جاؤ نالے بعد چوڑا رہے جگہ کھلی ملے توجہ فرمائیو حضرت ابی درداء رضی اللہ تعالیٰ عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد قال زکات قنطرۃ الاسلام سرکار نے فرمایا زکات جڑا ادا کردا ہے زکات اے پل دے تو گزرن دا رستہ اسلام دے اندر پل تو گزرن دا راہ ہے زکات حضور نے مثال دے کے دسیا جس طرح نہر یا دریا دے اوتے بندہ پرلے کنارے تے نہیں جا سکتا اگر پل ہوے تے آسانی نال گزر سکدا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ زکات ادا کردا ہے او کل قیامت والے دن پل سرا
صلی اللہ علیہ وسلم کی دوسری حدیث سماعت فرماؤ. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عن ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اقام الصلاة وآتى الزکاة وحج البیت وصام رمضان وقر الضیف دخل حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ راوی نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا من اقام الصلاۃ جس نے نماز قائم کی تھی وآتى الزکاۃ اور زکات ادا کی تھی وحج البیت اور بیت اللہ کا حج کیا وصام رمضان اور رمضان المبارک میں روزے رکھے فرمایا اور مہمان دی ضیافت کی تھی مہمان نوازی جنہیں کی تھی حضور فرماتے نے جنت کے اندر داخل ہوئے گا. نماز روزہ حج زکات اسلام دے 5 ارکان ادا کر دے اور فرمائے دے نال گھر وچ مہمان آ جائے تے پریشان نہ ہوئے نہ چڑھائے پریشان نہ ہوئے غم زدہ نہ ہو جائے. فرمایا وَقَرَّ الضَّيْفَ دَخَلَ الْجَنَّةَ جڑا مہمان دی ضیافت اچھے طریقے نال کردا ہے وہ جنت وچ داخل ہوے گا. توجہ بھائی شیخ صاحب اللہ ذرا توجہ فرماؤ. اللہ اکبر. میرے دوستان عزیز زکات دیتا ہے بندہ روزے رکھ دے حج کر دے اللہ دے رستے اندر دے دے اجر ویکھیا نہیں صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سنے قرآن نے دسے کہ دا 100 گنا بلکہ اس کو بھی زیادہ اللہ اجر عطا فرمائے گا. نماز پڑھو گے اللہ راضی ہو جائے گا اللہ بڑا اجر عطا فرمائے گا. ویسے نماز بندہ پڑھے کہ نماز کا ثواب جماعترا نماز پڑھے ستائیاں نمازہ کا ثواب امامہ سرتے بن کے نماز پڑھے پنیاں نمازہ کا ثواب وضو دے نال مسواک کر کے نماز پڑھے ستا نمازہ کا ثواب. اس ثواب دسے نے کملی والے آقا نے کسی نے اجر و ثواب کے جنت دا اجر ویکھیا بولو نا کسے اجر ویکھیا حضرات جڑا بغیر ویکھے عمل کیتا جائے اجر نو بغیر ویکھے عمل کیتا جائے اودی رضا واسطے او دا اجر و ثواب بہت زیادہ ہے. اللہ اکبر. توجہ فرمانا اے دے ایک مثال دے کے میں گل نو سمجھانا چاہوں گا. خلیفہ ہارون رشید اور اودی بیوی زبیدہ اے باہر نکلے مکہ دا خلیفہ سی امیر المومنین سی دونوں جنے سواریاں تے جا رہے ہیں سیر و تفریح واسطے چلتے ہیں میرے دوستان عزیز راستے کے اندر دریائے کجلا کے کنارے تے جا رہے ہیں. خلیفہ ہارون رشید اور دی بیوی زبیدہ دریائے کجلا کے کنارے جاندے اچانک دھیان پیا تے اللہ دا ولی کامل مجذوب ٹیب اللہ دا ولی کامل درویش اہل سنت درویش. مجذوب دے متعلق میرے نبی پاک نے فرمایا جی دے بال بکھرے ہون کپڑے پھٹے ہون چہرے تے گرد و غبار ہوئے. حضور علیہ السلام نے فرمایا اگر وہ کسی غلط قسم کھا لین دے اللہ انہوں کی قسم کو پورے کر دیں گے. حضرت بہلول دنہا رحمت اللہ تعالیٰ علیہ ادھر آئے دجلہ دے کنارے بیٹھے نے اور وہاں ریت پئی یا مٹی پئی اس ریت دے اندر آپ بچیاں دی طرح پیر رکھ دینے پیر رکھ کے اتنے مٹی نو کٹھیاں کر دینے اگر ایسی بھی چھوٹے چھوٹے ریت دے بہ کے یا مٹی دے بہ کے پیر وچ رکھ کے گھر بنا دے سا. اسی طرح حضرت بہلول دنہا گھروں دے بنا دینے پہ مٹی
اندازہ فرماؤ، مجذوب ہے نا، الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. بھائی دیدار تے کم بول کے اٹھا نا، لیکن عاشق اکھا بند کر کے دیدار کر دے. مٹی دے گراؤندے پہ بنانا لیکن جنت وچ گھر پہ بنانا. پوچھی رکھو زبیدہ جڑی زبیدہ خان نے کہ اچھا یہ جنت دے اندر گھر پہ بنانا. زبیدہ دا یقین بڑا سی اللہ دے ولیاں تے مجذوباں تے فقیراں درویشاں تے. کہن لگی 10 میرے کنے دا دینا پیا. حضرت بلول کہن لگے 10 درہم دا. زبیدہ نے اپنی جیب دے وچوں 10 درہم کڈے. حضرت بلول دا نام لیتے اللہ پڑھ. آپ نے جناب وہ 10 درہم پھڑے نہر دے وچ سٹے دریائے دجرہ وچ سٹے اور مٹی دے گراؤندے نوں پیر ماریا. فرمایا جا جنت دے اندر تیرا گھر بن گیا ہے. خلیفہ ہارون رشید دسیا کہنے لگا لے یہ 10 درہم کسی غریب مسکین فقیر نوں دیندی کام آنے سن. اے تو مجذوب نوں بہلول نوں دے چھڑے نے تیرے بدلے جنت دے وچ گھر بھی خریدنی ہے. چلا چلیے کہڑے پاس کماں پہ گئی. حضرت دی وقار کے سرے ٹور پہ رات پئی. ایک خلیفہ ہارون رشید جس لے ستا ویکھیا کہ قیامت قائم ہے اور جنت دے اندر جناب خلیفہ ہارون رشید جاندا پیا. اچانک ویکھیا کہ ایک محل ایک کمرہ محل اودے اوتے لکھیا ہے زبیدہ. اے زبیدہ دا محل ہے. اے خلیفہ ہارون رشید اس محل دے اندر داخل ہونے لگا. فرشتیاں دے درمیان نے کیا خبردار دے اندر نہیں جا سکتا. کہنے لگا میری بیوی دا محل ہے. اگر تیری بیوی دا پر تیرا نہیں اندر نہیں جا سکتا پیچھے ہو جا. ایک جدو پیچھا کیتا نالے خلیفہ ہارون رشید دی نالی اکھ کھل گئی. صبح ہی دے زبیدہ نو کہنے لگا آدھرا یا پھر بہلول دے کول چلیے. دو جنے سواریاں تے سوار ہوئے. میرے دوستان عزیز جس لے سوار ہوئے دریائے دجلہ دے کنارے ہوندے نے پہ آ کے جناب ویکھیا بہلول اسی طرح مٹی دے رہے دے اندر اپنا پیر رکھ کے اتوں گراؤندے پیا بنانا ہے. اے جناب من خلیفہ ہارون رشید اور سکھیا بہلول کی پیا کرنا ہے. آخر میں جنت دے اندر گھر پیا بنانا وا. اے جناب خلیفہ ہارون رشید کہنے لگا بیچنا ہی. آخر بیچ دیا گے 10 کلے کا دینا ہی. اکھ لگا 10,000 درہم دا دینا ہے. خلیفہ ہارون رشید آندا کل 10 درہم دا جو 10,000 درہم دا اے راتوں رات نہیں قیمت ود گئی ہے. اللہ اکبر توجہ فرمانا. کہنے لگا راتوں رات نہیں قیمت. بہلول نے اکھاں اٹھائیاں. جیڑا جواب دیتا میرے مسلمانوں فقیر دا جواب ہے. بہلول نے فرمایا ہاں راتوں رات نہیں قیمت ود گئی ہے. آخر کی وجہ ہے اے جناب بہلول کہنے لگا کل دے کاک نے بغیر ویکھیا سودا کیتا سی. اج دا کاک ویکھ کے سودا پیا کردا ہے. انہیں آخیا ویکھ کے آیا تو پتا چلیا اللہ نے فقیراں دا باطن کھولیا ہوندا ہے. زمین تے بہ کے جنت دیاں ہواواں دی سیر کردے نے. تے شاعر نے اپنا تخیل کہندا کہ رب دل دیاں اکھیاں دے جے رب دل دیاں اکھیاں دے تے چانن ہو سو نوروں ولیاں نوں ہر شے
سمجھا سکدے اکھاں بند کر کے نیویں توڑ پا کے اچھا دلوہے محفوظ تے پا سکدے تے آ جاوے جوئی کدرے موج اندر تے پھل سکیاں ولانوں وی لا سکدے او ولی اللہ نو نبے توفیق دتے ایتھے بیٹھ کے جنت وخا سکدے ولی اللہ نو رب توفیق دتے ایتھے بیٹھ مدینہ وخا سکدے جڑا ان میٹھا سودا نا دا مول بہت زیادہ ہے وہ دی قیمت بہت ہے تے جڑا بغیر ویکھیوں جنت نو ویکھیوں رب نو ویکھیوں اجر و ثواب نو ویکھیوں اللہ دی بارگاہ چ زکات صدقہ و خیرات دیندا اللہ بہت زیادہ اجر عطا فرماندے حضرات جڑا بندہ زکات صدقات تو جی چراندا ہے او دے متعلق قرآن پاک دا واقعہ ہے سورہ کلم دے حوالے نال تفسیر دے اندر لکھے ہے توجہ فرمانا ایک بندہ سی مروان نامی او دا ایک باپ سی تے مروان دا طریقہ یہ سی تے باپ دا یمن دے رستے دے ہوتے او 2 میل ہٹ کے سی مروان بڑا سخی سی دا طریقہ کار یہ سی کہ جنہاں دا پھل نکلنا او دے جو 10واں حصہ جڑا میں خوشی سے نال غریباں یتیماں مسکیناں حقداراں نوں دینا اور او دے نال نال انہیں صبح جیسے لے جانا اپنے باغ وچ تے غریباں مسکیناں نوں بلا لینا اور کہنا جڑے پھل تھلے ڈگے نے چوک کے لے جاؤ کھاؤ موجاں کرو اور جدوں دا پھل پک جانا جدوں نے توڑنا پھر غریباں مسکیناں نوں لے جانا فرمایا جنہ کھاتا جنت میں کھا لو قدرت خدا دی کل نفس ذائقۃ الموت دے تحت تو فوت ہو گیا او دے 3 بیٹے سن اکثر ہوندا ہے کہ پیو سخی ہوے تے جس نے پتراں دی قوم تو امید کر کام ختم ہو جاندا ہے اے تینے پتر جس نے باپ نو دفنا دفنو کے فارغ ہوئے فارغ ہو کے آپس وچ بیٹھ گئے تے بیٹھ کے کہنے لگے کہ یار ساڈا باپ جڑا ہے وہ کلا سی تے ساڈی او پرورش کردا سی ٹھیک ہے ہن اسی 3 جنے ہیں ساڈے اہل و عیال زیادہ نے ساڈے اخراجات زیادہ نے تے جویں ساڈا باپ خیرات کردا سی ایں اسی کراں گے تے اسی پھر بھوکے مراں گے گزارا نہیں ہونا اے وے شیطانی سوچ تے نفسانی سوچ انسان جب اس طرح سوچتے تو سمجھ لے کہ شیطان اور نفس سے جو سوچ میں دیتا ہے اور یہ غلط سوچ ہے انہوں نے سوچا نے کہ اسی اپنے پے کو نہیں کرنا اسی اپنے باغ کی حفاظت کرنی تے مال کو سانپ کے رکھنا ہے قرآن پاک کے اندر اللہ ارشاد فرمایا اذ اقسموا لیسلمونہا مصبحین لا یستثنون انہوں نے قسم اٹھائی کہنے لگے ضرور اسی جڑا صبح سویرے جاواں گے غریباں مسکیناں یتیماں دے باغ وچ پہنچن تو پہلا قسم کھا کے انہوں نے کہا آپس میں انہوں نے مشورہ کر کے کہ صبح غریباں یتیماں مسکیناں دے باغ وچ پہنچن تو پہلا سی
صبح سویرے جا کے اپنا مال جنہ بھی ڈیگا ہوئے گا سارا کٹھا کر لیں گے حضرات جس نے انہوں نے جناب من ارادہ کیتا پھر کی ہویا فیتا فتاف علیہم طائف من ربک وهم نائمون ہویا کہ جناب انہوں نے جو غلط صورت سوچی سوچ بدل گئی خیال بدل گیا فکر بدل گئی اللہ دے راہ وچ دیکھن تو انہوں نے جس نے جی چرایا یتیماں غریباں مسکیناں دے باغ وچ پہنچن تو پہلا ہی اسی سویرے سویرے اٹھ کے جا کے بڑا مال اکٹھا کر لواں گے اللہ فرماندا سنتے ہی رہ گئے انہاں دی نیت دی وجہ دے نال رب نے انہاں دا باغ سارا ہی جلا کے راہ کر چھڈیا وہم نائمون او سنتے ہی رہ گئے اٹھ نہ سکے راتی قسماں کھا کے پے سن انہاں دی نیت غلط دی وجہ نال سب باغ سڑ گیا اللہ اکبر حضرات پھر انہوں نے کی کیتا اللہ ایک دوسرے کو پکاریا ایک دوسرے کو کہنے لگے فَتَنَادُوا مُصْبِحِينَ آؤ اٹھو پکارا ایک دوسرے کو صبح ہو گئی اٹھو چلیے جس نے جناب من گئے جا کے دیکھیا اَنِغْدُوا عَلَىٰ حَرْثِكُمْ إِنْ كُنْتُمْ صَارِمِينَ چلو سویرے سویرے اگر کچھ کٹنا ہے جا کے اپنی کھیتی کٹو باغ کٹو دا پھل جڑا نو حاصل کرو جس ویلے باغ دے اندر پہنچے ویکھیا تے سارا ہی باغ سڑ کے سو گیا ہے ایک دوجے نو کہن لگے قرآن کہندا ہے کہ یار ساڈا نہیں شاید اسی کسی اور دے باغ وچ وڑ گئے ہاں یہ ساڈا نہیں جدو دن چڑھیا لو لگی سورج چڑھیا اپنے باغ دے نو دی باہر انہوں نے ہاتھا ویکھیا تے کہنے لگے یار ہے تے ساڈے ہی باغ ایک دوجے نو کہنے لگے ساڈے تے اللہ دی مار پہ گئی اور اسی معلوم ہو گئے بل نحنو محرومون اسی محروم ہو گئے اسی بد نصیب ہو گئے ساڈے اوتے اللہ دی مار پہ گئی اے جناب اسی اپنے ہتھاں نال اپنی جان دے ظلم کر لیا ہے پھر وہ اللہ دی طرف لوٹے کہن لگے قالوا سبحان رب العالمین پاک تو ربنا اے ساڈے رب انا کنا ظالمین اے پروردگار تو پاک اسی اپنی جاناں تے غلط سوچ نال ظلم کر بیٹھے ہاں ایک دوجے نو کہن لگے صرف ساڈی سوچ دی وجہ نال ہویا ہے اینا پھلدار ساڈا درخت باغ اسی اللہ دے راہ وچ نہ دین دا سوچیا غریباں مسکیناں نو نہ دین دا سوچیا اسا ظلم کیتا ہے اور اسی محروم رہ گئے اللہ اکبر حضرات دی وقار پریشان ہو گئے پھر اللہ کی بارگاہ رجوع کرنے لئے یا رب ذوالجلال تنے اکٹھے ہو کے رب کی بارگاہ توبہ کرنے میں اے رب العالمین اسی اپنے خیال تو توبہ کرنے معافی منگنے پروردگار عالم ساڈے باپ دے صدقے سانو معاف کر دے اگر تو سانو عطا کرے اسی تیری راہ وچ اونجی دیندے رہاں گے جویں ساڈا باپ دیندا رہیا ہے دین دا کام ہوئے مسجد دا کام ہوئے مدرسے دا کام ہوئے تے کوئی بندہ غلط سوچ رکھے بھئی میں کی دا ذکر کیا کرنا بولو اللہ تے اللہ دے رسول دا کرنا نہ پیا کو میرے باپ دا ذکر نہیں میرے خاندان دا ذکر نہیں میرے رب العالمین دا میرے آقا دا ذکر ہے اللہ نے قرآن دا ذکر ہے تے یہ کوئی یہ تو ناکام کرنا چاہے اور نیت غلط رکھے تے جنہوں آنے نے رب رکھے انہوں کون چکھے
بھائی اللہ جی کی مدد کرے وہ کوئی کچھ نہیں بگاڑ سکتا. اسی طرح جب اللہ رب نے عطا کیتا ہے سارا کچھ دین ہوتی ہے اسی کو انہوں نے دیتے بچوں غلط سوچ کے غریبہ مسکینہ یتیمہ کا حق رکھیے مسجدہ تے مدرسے کا حق جڑے انہوں نے رکھیے. پھر میرے دوستہ یاد رکھ اس طرح مبال آ جاتا تے مال ضائع ہو جاتے ہیں. اللہ نہ کرے مقدمہ پہ جاتا کوئی ایکسیڈنٹ ہو گئے نالے جانو گئے نالے مال لگیا پتہ نہیں کس کس طریقے کے نال پھر وہ طرفوں پکڑ آ جاتی. لیکن اللہ دے رستے چ دیندا جدوں انہوں نے رب دی بارگاہ توبہ کیتی اللہ نے وہ بدلے وچ بہترین انہوں نے باغ عطا فرمایا. سبحان اللہ سبحان اللہ بہترین باغ عطا فرمایا جس کا نام باغ حیوان سی. پھر انہوں نے اپنے باغ کی طرح اسی طرح صبح سویرے غریباں مسکیناں نوں کہنا او جاؤ کہ پھل ڈگے کے چوکے لے جاؤ اللہ واسطے. جدوں مال اتارنا او دا 10واں حصہ غریباں مسکیناں نوں دینا. اور جناب من اس کے علاوہ جدوں میرے دوستوں نے باغ وچ جانا غریباں مسکیناں نوں انہوں نے نام لے جانا. یارو جو دل کردا جے جدوں مال پک جانا تے کھلانا اللہ رب العالمین نے راہ وچ دے دے رب انہاں دے باغ وچ برکتاں عطا کردا گیا. نالے جناب رب راضی نالے اللہ نے انہاں نوں جنت عطا فرمائی. سبحان اللہ جی کہہ دیو سبحان اللہ. اس واسطے شہر کے علاقے والا مال خریدن جنت تے بخت بلند جناں دے رب دی جنت اور رب دے مالوں تے مفت خریدے جان دے. مال بھی اللہ دا تے جنت بھی بولو نا مال بھی اللہ دا تے جنت بھی. واہ دیاں قدرتاں تو بھائی صاحب اور قربان جائیے ماشاءاللہ ماشاءاللہ. آپ ہی مال دیندا ہے جنت بھی ہو دی ہے تے سانو وچ وچولا بنا کے آندا تسی میرے راہ تے میرا مال دیو تے دے بدلے جنت دینا. سبحان اللہ کیسا سخی ہے کیسا کریم ہے کیسا لاجواب ہے. آپ ہی دیندا ہے دے کے آندا ہے میرے نا تے دیو تساں اے جڑا دینا ہے میرے تے قرضہ چاڑنا ہے. واہ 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 قربان جائیے سبحان اللہ. شاعر کہتا ہے سخاوت مومنیوں پر جڑا مومن ہے سخی ہے سمجھو دے اتے اللہ دا فضل ہے. شاعر کہتا ہے سخاوت مومنیوں پر اور دائم فضل حضرت عمر بن عبد العزیز سبحان اللہ رحمت اللہ علیہ انہاں دے پوتے عبد العزیز بن عمیر رحمت اللہ علیہ فرماندے نے نماز جڑی ہے تینوں اے جنت دے رستے چ آدھ چ پہنچائے گی. روزہ جڑا ہے اے بادشاہ دے بوئے تے پہنچا دے گا اور زکات صدقہ خیرات تینوں بادشاہ دے نال ملا دے گا. جی حضرت شفیق بلخی رحمت اللہ علیہ وقت ولی کامل ہوئے نے آندے نے 5 چیزاں نو سب 5 جگہ تے پایا ہے ایسے وچ رکھو. آندے نے جن نے روزی دی برکت لینی ہوے نا چاش دی نماز پڑھے. حضرت شفیق بلخی آندے نے چاش دی نماز وچ اساں روزی دی برکت پائی فراخی پائی.
لیکن یہ بھی یاد رکھو چاش دے نفل وہ قبول ہونے نے جڑا 5 فرض نمازاں پڑھے، فرض نہ پڑھے تو نفل قابل قبول نہیں۔ فرماندے نے قبر دا ہنیرا، قبر دا چاننا جڑا ہے او اساں نماز تہجد وچ پایا ہے۔ آدھے نے منکر نکیر دے سوالان دے جواب اساں تلاوت قرآن وچ پائے نے۔ کچھ یا کو نا سبحان اللہ، اللہ اکبر۔ اور آدھے نے کہ اسی عرش دا سایہ جڑا خلوت وچ پایا ہے، کلا بندہ رہ کے وہ دے نظاریاں نو وہ دی قدرتاں چ غور و فکر کرے، کلا بیٹھ کے دا ذکر کرے، خلوت وچ آدھے نے سا عرش دا سایہ پایا ہے۔ حضرت علی وقار توجہ کرنا ذرا، آخری بات عرض کر لگا، ازمائش بھی آ جاندی، رب دے کے بھی ازماندہ ہے، سبحان اللہ، مال دے کے ازماندہ ہے، صحت دے کے ازماندہ ہے، طاقت دے کے ازماندہ ہے کہ اے میری دیتی ہوئی طاقت کو غلط کما چ استعمال سے نہیں کرتا، میرے دیتے ہوئے مال کو غلط کما چ استعمال سے نہیں کرتا۔ اللہ اکبر۔ حضرات 3 بندیاں کی ازمائش آ گئی، قرآن پاک کی تفسیر دے اندر حدیث مصطفیٰ چے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کو گل پہ سنا دے ہیں۔ حضور علیہ السلام نے فرمایا بنی اسرائیل کے اندر 3 بندے سن، ایک کوڑی جہدے جسم تے کوڑ پیا سی، ایک گنجا جہدا سر گنجا سی، اور تیسرا انا اکھاں تو نابینا سی۔ رب العالمین کی طرف انہوں نے ازمائش آ گئی، بیان کون کرنے والے ہیں تیرے تو میرے آقا امام الانبیاء۔ صحابہ نے فرماتے ہیں بنی اسرائیل کے 3 بندے ازمائش آ گئی، اللہ نے فرشتہ انسانی شکل وچ بھیجا، سب تو پہلا کوڑی والا آیا، مشکوٰۃ شریف کے اندر حدیث موجود ہے، حضرات واقعہ موجود ہے، تفسیر موجود ہے، توجہ کرنا، کو فرشتہ آیا انسانی شکل کے اندر، کوڑی کو آ کے کہنے لگا کہ دس تو کی چاہنا ہے، تیری کی تمنا ہے، تیرے دل دی کی آرزو ہے؟ کہنے لگا بندہ خدا کون ہے پوچھنے والا؟ کہنے لگا بس یہ سمجھ لے اللہ کا بندہ میں ویسے تیرا تو خدمت پہ پوچھنا وا۔ کہنے لگا یار میرا اگر جسم سلامت ہو جائے، لوکی میرے کو نفرت کر دیں گے، لوکی میرے کو گھڑ کر دیں گے، کوئی نیڑے لگنا پسند نہیں کرتا، اگر میرا جسم صحیح ہو جائے تو پھر بڑی گل ہے، میں رب تیرا راضی ہاں۔ اور انہیں آخیا مال کیڑا پسند کرنا ہے؟ فرشتے نے ہاتھ پھیرا، ہاتھ پھیر کے وہ جسم بالکل صحیح سلامت، کوڑ کو شفا مل گئی۔ آخر مال کیڑا پسند کرنا ہے؟ آندا میں اونٹ دا مال پسند کرنا وا۔ فرشتے نے گبن اونٹنی جڑی ہے وہ اللہ کی عطا نال دے دیتی، اور کہنے لگا لے، اور ہاتھ اٹھا کے دے واسطے برکت دی دعا کی تھی۔ دوسرے کو گیا گنجے کو، کہنے لگا کی چاہنا بھائی؟ میں اللہ کا بندہ ہوں، ویسے تو پوچھنا آیا ہوں۔ کہنے لگا یار پوچھنا کی ہے؟ لوگ میں نو گنجا گنجا کہیں دے، مطلب میری بڑی بستی ہے، میرے تو نفرت کر دینے، مزہ نہیں ہوتا پہ زندگی گزارن دا، تے میں چاہنا میرے وال بہترین ہو۔ فرشتے ہاتھ پھیرے، اللہ نے وال عطا فرما دیتے۔ کہنے لگا مال کیڑا پسند کرنا ہے؟ آخر گاؤں پسند کرنا۔ فرشتے نے کہ کپڑ گاؤں جڑی اس کو دے دیتی اور برکت دی دعا کی تھی۔ تیسرے کو گیا نبی نے نبی نے جا کے کہنے لگا بھائی دس کی چاہنا ہے؟ اگر تینوں اللہ کام کر دے آوے تو تیری تمنا کی ہوئے گی، تیری آرزو کی ہوئے گی؟ کہنے لگا یار اکھاں تو نظر نہیں ہوتا، جھوٹے کھانا پھرنا وا، اگر رب اکھیاں دے دے تو پھر بڑی گل ہے۔ فرشتے نے ہاتھ پھیرا، رب نے اکھاں عطا فرما دتیاں۔ کہنے لگا دس مال کیڑا پسند کرنا ہے؟ آخر بکری پسند کرنا وا۔ ایک جناب کپڑا بکری جڑی ہے فرشتے نے دے دی تھی، اور کہنے لگا برکت دی دعا کی تھی، وہ چلا گیا۔ ایڈی برکت ہوئی، ایڈی برکت ہوئی، اے جڑا جناب کوڑی سی اے جناب واڑے دے واڑے اونٹاں دے ہو گئے، او جڑا گنجا سی او دے گاواں دے واڑے ہو گئے، اے جڑا نانا سی اے دے بکریاں دے ریوڑ بن گئے۔ اور اللہ دی طرف ازمائش آئی، ازمائش کے بعد پھر پوچھنا ہے، پھر انسانی شکل دے اندر ایک فرشتہ ایک مسکین بن کے منگل والا بن کے انہاں دے کول آیا، سب تو پہلا کوڑی کول آیا، آ کے کہنے لگا بھائی اللہ دے نام تے
کچھ عطا کر. سبحان سبحان. کہنے لگا تو کون ہے کتوں آ گئے؟ اے یار میں اینی رب نے تینوں اونٹ عطا کیتے میں ایک مینوں اللہ واسطے دے دے اللہ دے نام دے. آندا بھائی میرے ذمہ تے حقوقی بڑے نے, میرے بچے بیوی رشتے دار لب دے لانے بڑے حقوق نے میرے. کہنے لگا یار مینوں یہ لگدا ہے جویں میں تینوں جاننا پہچاننا تو کوڑی تے نہیں سی تے تینوں میں کسے شفا دی تے نالے اونٹ تینوں عطا کیتے. کہنے لگا نا نا بھائی میں تے جدی پشتی امیر ہاں, میرے تے باپ دادے دی وراثت ہے. فرشتے نے کہا اچھا پھر میں دعا کرنا اللہ کرے جو جنجنا پہلا سروجی ہو جائے. بس دعا کی تھی اس سے کوڑی بڑھ گیا تے مال بھی سارا ختم ضائع. اللہ اکبر. سوچن دیا گلاں نے مالک دین والا ہے جو رہن دے ہوندے تے عرشہ تباہ کر دیندا ہے, زلزلے کی عرشہ چھوڑ دیندا ہے, مقدمے کی عرشہ نوا دیندا ہے. اللہ اکبر. دوسرے دے کو آیا کہ یہ دیکھو کہنے لگا بھئی اللہ دے نام دے کے کہاں دے دے. اگر نانا بھائی کہ میں تنوں کہ میں دے دا محنت دا مال کمائے ہے دن رات محنت کرنے تو دے کے کہاں دے دے فری چیتے نو. کہنے لگا یار مینوں لگتا میں تینوں جاننا تو سروں گنجا نہیں سے تے بھوکا مردا سے. کسی آ کے تینوں جناب صرف تے ہاتھ میرے آواز دیتے نالے برکت دی دعا کیتی. اگر نہیں میں تے جدی پوچھتی امیر ہاں اے تے میرے باپ دادے دا مال ہے. فرشتے نے ہاتھ اٹھایا کہنے لگا جا پھر میں دعا کرنا جن پہلا سامجھی ہو جائے گنگا بھی ہو گیا گاواں دا مال بھی سارا مر گیا. نبی دے کول آیا آ کے کہنے لگا بھئی اللہ دے نام دے اے مینوں ایک بکری دے دے. اور نبی نہ کہنے لگا اللہ دے نام دے جنہ دل کردا ہی لے جا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. مزہ آیا نا. کہنے لگا اللہ نے دیتے یار جنہ دل کر نہیں اللہ دے نام دے لے جا. سبحان اللہ. اج جمعہ پہلی تاریخ والا جمعہ ہے. اللہ دے نام دے تواڈے کولوں مسجد واسطے اپیل کرنا پیا. سوچن لگے اور گل کرا پھر ایک ہی گل کافی. اللہ دے دیتے جو اللہ دے نام دے مسجد دے نال تو تعاون کرنا ہے محبت نال بڑھ چڑھ کے. او دا مال ہے دے رات دینا اور زیادہ دینا ہے. ماشاءاللہ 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 ماشاءاللہ.